وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل لا أسألكم عليه أجرا إلا المودة في القربى. صدق الله العظيم. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. الصلاة والسلام عليك يا رسول الله، حمدِ بے حد مر خدائے پاک را، آن کہ ایماں داد مشتِ خاک را۔ ہزار بار بشویم دہن ز مشک و گلاب، ہنوز نام تو گفتن کمال بے ادبی است۔ بندۂ پروردگارم، امت احمد نبی، دوست دارم چار یار تابع اولاد علی۔ مذہب حنفیہ دارم، ملت حضرت خلیل، خاک پائے غوث اعظم، زیر سایہ ہر ولی۔ عزیزانِ محترم، اس ماہ مبارک دے اندر دو آل رسول دے نفوس قدسیہ حضرت عطائے رسول فی الہند خواجۂ خواجگاں، حامی بے کساں، معین الملت والدین، سیدی و سندی و مرشدی، میرے مرشد کریم خواجہ معین الدین چشتی اجمیری رحمۃ اللہ علیہ، آپ دا 6 تاریخ رجب دی نوں عرس مبارک ہوندا ہے، جنوں خواجہ صاحب دی چھٹی سددے، 6 رجب المرجب۔ خواجہ صاحب بہت بلند مرتبہ شخصیت نیں اور حسنی حسینی سید نیں اور بہت عالم اور صوفی شخصیت، اور ہندوستان تے آپ دی روحانی شخصیت دے بہت اثرات نیں۔ دوسری شخصیت آل رسول امام عالماں، امام تصوف، السید امام جعفر الصادق رحمۃ اللہ علیہ ورضی اللہ تعالیٰ عنہ وعلیہ السلام، 15 تاریخ نوں آپ دا دن ہے وصال دا۔ حضرت امام جعفر الصادق سرکار۔ تو اس اعتبار نال چونکہ دوویں ہستیاں سید نیں، آل رسول نیں، تو مناسب سمجھیا کہ تھوڑی جیہی گفتگو انہاں دی بارگاہ وچ ساڈی طرفوں خراج عقیدت ہو جائے۔ اللہ فرماندے نیں کہ قل لا اسألکم علیہ اجرا الا المودۃ فی القربیٰ۔ ایہہ جیہڑا لفظ ہے نا مودت، اس دی تعریف کردیاں ہویاں امام عبد الوہاب شعرانی رحمۃ اللہ تعالیٰ علیہ اپنی معروف کتاب الیاقیت والجواہر فی بیان عقائد الاکابر، اس دے اندر فرماندے نیں کہ المودۃ ہی اثبات الحب لا مجرد الحب۔ فرماندے نیں، مودت دا مطلب ایہہ ہے کہ آل رسول دی محبت دا عملی ثبوت دیوے، صرف زبانی دعویٰ نہ کرے کہ مینوں محبت آل رسول ہے۔ مودت دا مطلب ہے کہ اپنی محبت نوں ثابت کرے اپنے عمل نال، اعمال اور افعال ایسے کرے کہ ظاہر ہووے کہ بندہ آل رسول دا محب ہے۔ امام عبد الوہاب شعرانی رحمۃ اللہ علیہ اہل السنہ دے بہت بڑے صوفی عالم نیں۔ آپ مولا علی دے صاحبزادے محمد حنفیہ دی اولاد وچ۔ سو سارے سنگی، عملاً ثابت کرو کہ اسی محب آل رسول ہاں۔ مثلاً ساڈے بزرگ کہندے نیں، جیسا کہ حضور بانی دعوت اسلامی نے وی فرمایا ہے کہ خواجہ صاحب دے، حضور امام جعفر صادق دے عرس دے موقع تے اور انہاں دے یوم وصال تے کھیر اور پوری جیہڑی ہے اس نوں تقسیم کیتا جائے۔ میں اپنے والد گرامی نوں ویکھیا ہے، اپنی والدہ محترمہ نوں اس توں بعد، کہ اوہ حلوہ پوڑی تقسیم کردے سن عرس دے موقع تے۔ تو سارے عاشقان مصطفیٰ نوں آل رسول دی بارگاہ دے اندر ایہہ نذرانہ پیش کرنا چاہیے۔ اور الحمدللہ اسی اپنے انداز نال نذرانہ عقیدت پیش کرن واسطے اتوار والے دن جامعہ سیدہ زہرا پاک دے اندر انہاں دے صاحبزادیاں دا عرس ہو رہیا ہے۔ حضور خواجہ معین الملت والدین سید معین الدین اجمیری اور حضرت امام جعفر صادق سرکار، انہاں دا اکٹھا عرس اتوار نوں، جیہدے اندر عشاق اکٹھے ہون گے انشاءاللہ، اور خواجہ دے دیوانے، سادات دے پروانے اتھے آؤن گے، اور انشاءاللہ ذکر وی ہوئے گا، محفل وی ہوئے گی، انہاں دے تذکرے وی ہون گے۔ تو ہر بندہ اپنی محبت دا عملی ثبوت پیش کرو۔ اسی آل رسول نوں کسے بندے دی ضد توں وی نہیں مندے، تے نہ ہی اسی آل رسول نوں کسے بندے دی پیروی وچ مننے ہاں۔ اسی آل رسول نوں رسول اللہ دی وجہ توں مننے ہاں۔ تسی مسئلے دی باریکی تے غور نہیں کیتا، بھئی فلانے مندے نیں تے اسی وی آل رسول نوں منیے، یا فلانے مندے نیں تے اسی نہ منیے، تے فلانے نہیں مندے تے اسی منیے۔ کسے دے منن وچ تے کسے ہور دی ریس تے اتباع وچ نہیں آل رسول نوں مننا، اسی حضور نوں راضی کرن واسطے آل رسول نوں مندے ہاں۔ اور آل رسول اس قابل نیں بھئی انہاں نوں منیا جائے، انہاں دیاں ایسیاں صفتاں نیں کہ انہاں نوں منیا جائے۔ انہاں وچ اللہ پاک نے ایسی صفات حمیدہ رکھیاں نیں، انہاں نوں اللہ نے اتنا بلند مرتبہ کیتا ہے کہ انہاں دا معیار ایہہ ہے کہ انہاں دی طرف دل مائل ہوندے۔ تو عزیزو اور ساتھیو، جواہر العقدین دے اندر اک بڑا خوبصورت جملہ، مولا علی سرکار تے سوال ہویا کہ یا علی، کجھ بندے تہاڈے نال بڑی محبت کردے نیں، آل رسول نال، تہاڈے نال، حالانکہ محبت دی وجہ کوئی نہیں۔ مطلب محبت دی وجہ ہوندی نا، کوئی بندہ کوئی شے دیوے تہانوں، کوئی لیوے، کوئی دیوے، کوئی ایسی گل کوئی نہیں، بس محبت ہے۔ اور کجھ بندے بلا وجہ ہی تہاڈے توں دور رہندے نیں، تہاڈے نال عداوت رکھدے نیں، تو اس کی کیا وجہ ہے؟ تو مولا علی نے بڑا خوبصورت جواب دتا۔ اور اوہ عالم نیں، اور پھر اوہ عالم ظاہری وی نیں تے مولا علی عالم باطن وی نیں۔ مولا علی سرکار فرمایا کہ ساڈی محبت، یعنی آل رسول دی محبت، لوگاں دے اندر اس وقت رکھی جاندی ہے، وأنتم في أصلاب آبائكم، اجے تسی اپنے باپ دی پشت چ ہوندے ہو تے ساڈی محبت اودوں ہی بندیاں دے اندر رکھ دتی جاندی ہے۔ ایہہ نہ کوشش دی گل ہے، نہ ایہہ کوئی خریدی جاندی ہے، نہ ایہہ کوئی ماحول دی گل ہے۔ بندے اپنے آبا دی پشت چ ہوندے نیں۔ یعنی اگر میں جدید زبان وچ آکھاں تے میں انج آکھساں کہ اللہ آل محمد دی محبت بندیاں دے ڈی این اے چ پا چھڈدا ہے۔ انہاں نوں کرنی پیندی ہے، انہاں دی واہ کوئی نہیں ہوندی۔ ہور بھاویں زمانہ ماحول جویں دا وی بنا لو، انہاں آل رسول نال پیار کرنا ہی ہوندا ہے۔ آپ نوں سمجھ آ گئی؟ اور جو آدمی، کیونکہ ہر طرح دے لوگ ہوندے نیں، جو آدمی صوفی ہووے، کوئی فقیر ہووے، کوئی بزرگ ہووے، کوئی بڑا پیر ہووے، ساریاں نوں سلام۔ لیکن کوئی ولی اس وقت تک ولی نہیں ہوندا جتنی دیر تک ان دے اندر مولا علی نہیں ہوندے۔ اس نوں سنو، کیا خوبصورت جملہ لکھا ہے میرے مرشد خواجہ معین الملت والدین سید معین الدین اجمیری رحمت اللہ علیہ تے کسے بندے سوال کیتا کہ سرکار، تسی وی ولی ہو تے مولا علی وی ولی نیں، ایہہ انہاں دی تے تہاڈی ولایت وچ فرق کی ہے؟ سوال بڑا قیمتی ہے، ضائع نہ کریا جے۔ کہ خواجہ معین الدین نوں پچھیا بئی تسی وی ولی ہو یا ہور وی دنیا دے بڑے ولی نیں، تو علی پاک دی ولایت وچ تے انہاں ولیاں وچ فرق کی ہے؟ ولی تے وی ہن۔ تے پھر اگوں علی دا پتر جواب دین والے سی۔ علی دے بیٹے سن خواجہ معین الدین۔ آپ اس بندے نوں فرماندے نیں، توں کون ہے؟ اس آکھیا، زمیندار، میں زمیندار ہاں۔ کی کرنا ہے؟ اس آکھیا، جی میں واہی کرنا، زراعت کرنا۔ نال اوہدا نوکر سی۔ آپ نے فرمایا، توں کون ہے؟ اس آکھیا، جی میں انہاں دا مزارع ہاں، زمین انہاں دی ہے، میں واہی کر کے تے روٹی کھانا۔ اونج مالک ایہہ نیں۔ خواجہ صاحب نے فرمایا، اللہ، ساڈی تے علی دی ولایت وچ وی اینا ہی فرق ہے جنا اس مزارع چ تے تیرے چ فرق ہے۔ بھئی سمجھ آئی؟ یار، ایہہ سمجھ آ گئی مسئلے؟ سمجھان والیاں گل سمجھائی کہ میں اینا ہی فرق ای تیری تے جنا ایہدی اچ فرق ہے، اینا ساڈے تے علی پاک دی ولایت اچ فرق ہے۔ اوہ مالک نیں، دنیا مزارع ہے، کر کے کھانا ہے جیویں کھانا ہے۔ اللہ اکبر۔ حضرات محترم، کوئی بڑے بڑے دنیا دے درویش نیں، اور میں ایہہ نال عرض کراں، کوئی بندہ کسے ولی کولوں اس وقت تک فیض نہیں لے سکدا جتنی دیر تک اوہ ہر ولی دا احترام نہ کرے۔ لہذا کامل فقیر اوہ اے جیہڑا ہر درویش دا احترام کرے، ہر درویش دا احترام کرے۔ ٹھیک ہے؟ تو کسے درویش دی وی نفی نہیں۔ اگر شان علی دا اثبات کریے تے دوجیاں دی نفی نہیں ہوندی۔ ثابت کر رہے ہاں۔ اسی آہدے ہاں جی، صحابہ دی بڑی شان ہے۔ تو بھئی کون کہندا ہے صحابہ دی نہیں شان؟ لیکن سوال ایہہ بئی کیا مولا علی صحابی نہیں؟ صحابی نیں۔ بھئی حضور سرکار دی زبان اقدس وچوں تسی نہیں سنیا کہ رسول اللہ نے فرمایا، لا يحب عليا إلا مؤمن۔ لا يحب عليا إلا مؤمن ولا يبغضه إلا منافق۔ جامع ترمذی وچ حدیث موجود ہے، رسول اللہ نے فرمایا، علی نال محبت صرف مومن کردا ہے اور علی دا بغض رکھن والا بندہ منافق ہوندا ہے۔ اگر کسے دے اندر بغض علی دی بو موجود ہووے تے بندہ سمجھے میرے اندر بیماری ہے، کسے درویش کولوں علاج کروائے۔ جیہڑا جملہ پیش کرنا چاہنا، ایہہ وی امام شعرانی دا ہے۔ امام شعرانی بہت بڑے عالم نیں ساڈے۔ امام شعرانی فرماندے نیں، شعرانی کیوں سددے نیں اوہناں؟ کہ اوہناں دے بال سن، زلفاں سن کندھیاں تک۔ تو شعر سددے نا بال نوں، اوہ والاں والے سن، اس توں اوہناں نوں سددے سن شعرانی۔ امام عبد الوہاب الشعرانی علیہ رحمہ۔ تو آپ فرماندے نیں کہ ولی ہر قوم وچ، حضور دی پوری امت وچ ولی ہو سکدے، امکان ہے ولی ہو سکدے۔ ایہہ میں کہہ رہیا۔ امام عبد الوہاب فرماندے نیں، لیکن قطب الاقطاب، ولایت دا سب توں وڈا عہدہ، ایہہ ہمیشہ اللہ اوہنوں دیندا ہے جیہڑا ولی وی ہووے تے آل رسول وی ہووے۔ آپ نوں سمجھ آئی کہ نہ آئی؟ جیہڑا ولی وی ہووے تے آل رسول وی ہووے، ایہہ عہدہ اللہ اوہنوں عطا فرماندا ہے۔ قطب الاقطاب ہمیشہ سادات وچ ہوندے۔ اور بھائی، بندیاں تے آ مڑ جمعہ جمعہ چار دے ہوئے نیں، اوہ آہندے نیں اسی وی مومن ہو گئے ہاں۔ میں کہیا بڑی گل ہے، ہو گئے ہو تے ہو جاؤ۔ لیکن مومن دیاں کجھ نشانیاں اللہ قرآن وچ بیان فرمائیاں۔ نمبر 1، مومن علی نال محبت کردا ہے، لیکن نشانی فقط ایہہ نہیں نا، نشانی ایہہ وے، النبي أولى بالمؤمنين من أنفسهم وأزواجه أمهاتهم۔ مومن اوہ اے جیہڑا اماں عائشہ نوں اپنی ماں مندا ہووے۔ آؤ بنو مومن۔ دروازہ کھلا ہے، جیہدا دل کردا ہے اوہ مومن بنے، بسم اللہ، 100 واری آؤ۔ لیکن زبانی دعوے نال بندہ مومن نہیں بندا۔ زبانی دعویٰ تے ہے ہی غلط، عملی ثبوت پیش کرے۔ اور سنگیاں باقیاں دا نہیں سانوں پتہ۔ میں کہندا ہاں، اسی اہل سنت و جماعت حضرت ابوبکر صدیق توں لے کے اج دی گھڑی تائیں ہر دور وچ آل رسول دے سب توں وڈے محب ہاں۔ الحمدللہ رب العالمین۔ ایمان اور عقیدہ رکھنے آں کہ ہم روز ازل سے ہی اس در کے بھکاری ہیں، ہم روز ازل سے ہی اس در کے بھکاری ہیں، اب اور کسی در پہ جانا ہے نہ آنا ہے۔ اک دروازہ یک در گیر تے محکم گیر، اک مل لے تے پکا مل لے۔ ہم روز ازل سے ہی اس در کے بھکاری ہیں۔ نذرانے، طریقے، اطوار، رنگ بدلدی رہندی، لیکن اہل السنہ اکو ہی رنگ رکھدے۔ عزیزو اور ساتھیو، خواجہ معین الملت والدین معین الدین چشتی اجمیری عطائے رسول فی الہند توں لے کے مولا علی سرکار تک، امام جعفر الصادق تک، جتنے پیار والے سنگی بیٹھے ہو نا، اسی سنی سادات دے مرید ہاں، مرید ہونے ہاں، اسی بیعت کرنے ہاں انہاں دی۔ تو ساڈے شجرے چ امام جعفر صادق آؤندے۔ آپ نوں سمجھ آئی کہ نہیں آئی؟ ساڈے شجرے وچ امام جعفر صادق آؤندے۔ ابوبکر صدیق توں تھلے حضرت سلمان فارسی نے شجرے وچ، شجرہ طریقت وچ ابوبکر صدیق سلسلہ نقشبندیہ دے پیشوا نے، اس توں تھلے حضرت سلمان فارسی نے، حضرت سلمان فارسی توں تھلے حضرت قاسم فقیہ مدینہ نے، حضرت قاسم فقیہ مدینہ توں تھلے امام جعفر الصادق نے۔ آپ نوں سمجھ آئی کہ نہ آئی؟ حضرات ذی وقار، سلسلہ چشتیہ، سلسلہ عالیہ قادریہ، تمام تصوف دے سلاسل دے اندر آل رسول دا فیضان جاری و ساری ہے۔ آل رسول دا فیضان ہر سلسلہ دے اندر موجود ہے۔ مولا علی سرکار تک جاندا ہے سلسلے ساڈے، ساڈے بیعت دے تعلق مولا علی سرکار نال۔ کوئی زبانی دعویٰ تھوڑا ہی ہے، اسی تے عملاً بیعت کیتی ہے سائیاں دی۔ الحمدللہ رب العالمین۔ بیعت توبہ دی وی ہے، بیعت توبہ دی وی ہے، اور بیعت اتباع دی وی ہے، اور بیعت اس گل دی وی ہے کہ اگر ساڈی حیات دے اندر امام مہدی علی دے بیٹے دا ظہور ہویا، حضور دے بیٹے دا ظہور ہویا، بیعت کر لئی ہوئی ہے، انہاں دے نال کھڑے ہوواں گے اور آکھاں گے، ہم روز ازل سے ہی اس در کے بھکاری ہیں، اب اور کسی در پہ جانا ہے نہ آنا ہے، آؤ در زہرا پر پھیلائے ہوئے دامن ہے نسل کریموں کی، ہے نسل کریموں کی، لجپال گھرانہ ہے، ہے نسل کریموں کی، ہے نسل کریموں کی۔ خواجہ معین الملت والدین معین الدین چشتی اجمیری دے مرید خاص، آپ دے خلیفہ خاص حضرت خواجہ قطب الدین بختیار کاکی اوشی دہلوی رحمت اللہ تعالیٰ علیہ۔ ایہہ جیہڑا لفظ ہے نا اوش، اس توں اوشی بنیا ہے۔ ایہہ سینٹرل ایشیا دے اندر اک شہر سی اوش، بڑا مرکز سی صوفیاء اور علماء دا۔ سرکار اتھوں مائیگریٹ کر کے، ہجرت کر کے تشریف لے سن۔ حضرت خواجہ قطب الدین بختیار کاکی اوشی دہلوی سرکار دا مرید سی، بادشاہ وقت سلطان شمس الدین التمش انہاں دا بیعت سی۔ تو سرکار جدوں سرکار آؤندے سن تے فیر اوہ بادشاہ انہاں نوں وڈی کرسی تے بہاندا تے آپ تھلے بہندا۔ کجھ لوکاں نے انہاں توں حسد کیتا۔ اللہ والیاں توں لوک حسد کردے رہندے نیں تے ایڈا پریشان نہیں ہوندے توں ہونا چاہیدا۔ انہاں دا بڑا حسد کیتا انہاں، اور انہاں آکھیا کہ انہاں اتے کوئی جھوٹا الزام لائیے تاکہ بادشاہ دی نظر وچ انہاں دی وقعت، قدر، قیمت، شان گھٹ جائے۔ تو جدوں اس بادشاہ نے ایہہ محبت اور عقیدت دا اظہار کرنا، انہاں لوکاں انج کیتا بھئی انہاں اک عورت تیار کیتی۔ عورت تیار کر کے تے انہوں کہیا کہ توں بادشاہ نوں کہنا ہے کہ آہ جیہڑا میرے کول بچہ ہے، ایہہ انہاں دا ہے۔ تے انہاں نوں آکھو میرے نال نکاح کرن، میرے نال زیادتی نہ کرن۔ بادشاہ تخت لگا کے بادشاہ بیٹھا سی، سلطان شمس الدین، بہت بڑا اللہ دا درویش بادشاہ سی۔ ایہی اوہ بادشاہ ہے جیہدے بارے تاریخ وچ مشہور ہے کہ خواجہ قطب الدین بختیار جدوں فوت ہون لگے تو آپ نے فرمایا، میرا جنازہ اوہ پڑھائے جیہدی تہجد قضا نہ ہوئی ہووے۔ تو پھر سلطان شمس الدین التمش نے ہی انہاں دا جنازہ پڑھایا سی، حالانکہ اوہ بادشاہ سی۔ ہن دیاں بادشاہاں نوں خاتم النبیین کہنا نہیں آوندا ساڈیاں نوں۔ کسے بادشاہ نوں قل شریف پڑھنا نہیں آوندا۔ ٹی وی تے تسی سندے رہندے ہو، کسے نوں سورت کوثر نہیں آوندی، کسے نوں قل شریف نہیں آوندا، کسے نوں دعائے قنوت نہیں آوندی۔ تے بادشاہ نے، اک اوہ بادشاہ سی کہ مرشد انہاں دے نے اعلان کیتا کہ میرا جنازہ اوہ پڑھائے جیہدی تہجد قضا نہ ہوئی ہووے، تے سلطان ہند، سلطان شمس الدین التمش نے جنازہ اپنے مرشد دا پڑھا کے تے دسیا کہ اج مرشد میرا راز کھول گئے، نہیں تے میں کسے نوں دسیا نہیں سی کہ میں تہجد گزار ہاں۔ ویسا تہجد گزار بادشاہ۔ اس دربار لایا سی اور بڑا منصف مزاج سی، بڑا انصاف کردا سی۔ اوہ عورت آئی، اس آکھیا، بادشاہ، میں انصاف دی طالب ہاں۔ تو بادشاہ آکھیا، انصاف کراں گے۔ اس آکھیا، گل بڑی وڈی ہے، ویکھ لیا جے، جے ہوندا جے تے میں دسنی۔ میں آکھیا، دس۔ اس آکھیا، جیہڑے تہاڈے پیر و مرشد نیں، آ میری جھولی ہے جیہڑا بچہ ہے، انہاں دا ہے۔ دربار وچ سناٹا چھا گیا۔ بادشاہ تلوار کڈھ لئی، اس آکھیا، میں تیری گردن لاہ دینی ہے، توں جھوٹ بولنی ایں، اللہ دے درویش تے الزام لانی۔ سرکار اس ویلے موجود سن دربار وچ۔ آپ نے فرمایا، ایہہ انصاف نہیں۔ انصاف ہن ایہہ کہ توں دوہاں گھراں دیاں گلاں سن اور پھر فیصلہ کر۔ سرکار اس عورت دے نال کھڑے ہو گیا۔ بادشاہ کہیا، بی بی گل سنا، گل کی ہوئی ہے؟ انہیں کہیا، جی بابے ہوراں دا میرے گھر آؤن جان سی، انہاں نال بچہ میرا، انہاں نال تعلق سی، ایہہ بچہ پیدا ہویا۔ اللہ اکبر کبیرا۔ بادشاہ سنیا تے انہیں آکھیا، سرکار تسی کی فرماندے ہو؟ سرکار فرماندے نیں، میں کجھ نہیں فرمانا، کل the time دیو، میرے مرشد کریم سید معین الدین آؤن گے، سرکار جواب دین گے، میں جواب نہیں دینا، کیونکہ ہے نسل کریموں کی لجپال گھرانہ ہے۔ فرمایا، کل اوہ آؤن گے تو سرکار جواب دین گے۔ عزیزانِ من، میری سرکار اگلے دن تشریف لے آئے، دربار چ حاضر ہو گئے۔ جدوں مرید، ایہی مطلب ہوندا ہے، پیر مرید دا ایہی تعلق ہوندا ہے کہ مرشد تے مرید نال عشق تے محبت دا تعلق ہووے تے پھر انج ہوندا ہے۔ عزیزانِ محترم، اعلیٰ حضرت عظیم البرکت بڑا خوبصورت جملہ بولیا، فرماندن، مریدوں کو خطرہ نہیں بحرِ غم سے کہ بیڑے کے ہیں ناخدا غوث۔ سرکار فرمایا، بی بی توں گل سنا۔ ایتھے اک جملہ ہور سن لو۔ اوہ بڑا کچا تے کملا بندہ ہوندا ہے جیہڑا سنی سنائی گل تے یقین کر لے۔ بندے جھوٹیاں گلاں کردے رہندے نیں۔ حضرت یوسف علیہ السلام توں وی کوئی اچی شخصیت ہے؟ تو الزام تے انہاں تے وی لان والیاں لا دتا سی۔ تو اوہدے اتے فوراً یقین نہیں کریدا۔ اللہ قرآن وچ ایہدا اصول بیان کیتا ہے، إن جاءكم فاسق بنبإ فتبينوا۔ اگر کوئی فاسق تہاڈے کول خبر دیوے تے اوہدے تے فوراً یقین نہیں کریدا، اوہدی چھان پھٹک کریدی۔ ایہہ اہل ایمان نہیں ہوندے جیہڑی سنی سنائی گل نوں آپ تے مڑ بندے کر ہی لیندے نیں، مڑ آپ نرا نہیں کردے، اوہ اگاں وی دسدے۔ اسی تینوں دسنے آں، گل تاں ساڈے کول ہوئی۔ حالانکہ انہاں کسے معتبر بندے کول اوہ گل سنی ہوئی۔ تو ایسا شیوہ اہل ایمان دا نہیں ہوندا۔ اہل ایمان گلاں نوں فوراً یقین نہیں کردے۔ عربی زبان دا اک مقولہ ہے، لیس الخبر کالعیان، خبر ویکھن دی طرح نہیں ہوندی، خود ویکھی دا ہے، پھر چلی دا ہے۔ عزیزانِ من، سنیے، سمجھیے اور یاد کیجیے، اپنے اندر بات بہا لو۔ سرکار فرمایا، اولیاء اللہ نوں اللہ شان دیندا ہے۔ بی بی گل پھر سنا۔ انہیں گل پھر سنائی۔ سرکار فرمایا، کوئی گواہ ہے ای؟ انہیں آکھیا، جی گواہ ہے نیں، گواہ نال تیار ہوندے نیں، ایہو جیہے گواہ ہر تھاں توں لبھ جاندے نیں۔ کوئی سمجھ آئی ہے کوئی نہ گل؟ انہاں نوں تسی جیہڑی گل دی مرضی گواہی دوا لو، انہاں نہ کیتی کدی نہیں، اوہ ہر تھاں تے نال ہوندے نیں۔ اور ہر پنڈ وچ، محلے وچ کوئی اک ادھا گواہ ایہو جیہا موجود ہوندا ہے جیہڑا ہر واقعے دا گواہ ہوندا ہے، بلکہ عینی شاہد ہوندا ہے۔ اوہ اپنے محلے دا جیو نیوز ہوندا ہے۔ کوئی سمجھ آئی؟ ہاں، تو اللہ پاک ایسے لوگاں توں وی محفوظ ہی رکھے۔ عزیزانِ من، گواہاں نے گواہی دے دتی۔ سرکار نے فرمایا، بادشاہ، عورت جھوٹ بول رہی ہے۔ بادشاہ کہیا، سرکار، انصاف دا تقاضا ہے وے، انہیں گواہ لیاندے نیں، تسی گواہ لیاؤ۔ آپ فرماندے نیں، بادشاہ، ہور گواہ دی لوڑ نہیں، جیہڑے بچے دا رولا پیا ہویا ہے، اوہ بچہ گواہی دیوے گا۔ دوجیاں گواہاں توں گواہی کی لینی ہے؟ بچہ ہی دسے گا کہ میں کیندا پتر ہاں۔ اوہ بی بی وی تے گواہاں آکھیا، جے بچہ دسے چا تے فیر تے رولا ہی مک گیا۔ انہاں نوں پتہ سی بچے کوئی نہیں بولنا، تے جے بلان آلیاں وچ طاقت ہووے تے پنگھوڑے وچ بچے بولدے نیں۔ اللہ دے قرآن دی سورہ یوسف گواہ ہے۔ مائی زلیخا آکھیا جدوں حضرت یوسف دے بارے، تو یوسف علیہ السلام نے فرمایا، آ بچہ گواہی دیوے گا۔ تو بچے کی گواہی دتی؟ اگر قمیص اگوں پھٹی ہے تے فیر مائی زلیخا سچی ہن، تے جے پچھوں پھٹی ہے تے فیر حضرت یوسف سچے۔ عزیزانِ من، اج پھر تاریخ نے اوہ منظر ویکھیا۔ انہیں آکھیا، اگر ایہہ گواہی دے دیوے میرا بیٹا تے بالکل ٹھیک ہے۔ سرکار چل کے اس عورت دے کول آئے، شہادت آلی انگلی اس بچے دے سینے تے رکھی اے تے فرمایا، بول کے دس، تیرا ابا کون اے؟ دربار تے سناٹا چھا گیا۔ جدوں ماں دی گود وچ بول کے بچے آکھیا اے، بادشاہ سلامت، میری ماں جھوٹی اے، اللہ دا ولی سچا اے۔ عزیزانِ من، جنہاں نوں رب عزت دتی ہووے، مائی دا لال کوئی گھٹا سکدا نہیں۔ ایہہ اللہ والے ہوندے نیں، ایہہ اللہ دے ولی نیں۔ سرکار نے، ایہہ ہن اگلی گل اس توں وی رمز آلی اور یاد رکھن آلی، جدوں سرکار نے، اس عورت نے، بچے نے گواہی دتی تے بادشاہ آکھیا، ہن ایہدی سزا کی؟ اس ویلے سرکار خواجہ قطب صاحب نے فرمایا، ایہدی سزا ہے وے، اینوں معاف کر دتا جائے۔ لیکن اک گل ضرور دساں گے سارے بچے جیہڑے بیٹھے، کہ میرے دوستو، میرے عزیزو، یاد فرما لو۔ میاں صاحب فرماندے نیں، جیہڑیاں گڈیاں آپے اڈیاں تے کدی نہ چڑھن اچائیاں، او گڈیاں اچیاں اڈیاں، جیہڑیاں سائیاں آپ چڑھائیاں۔ اگر اللہ کسے نوں عزت عطا کیتی ہووے، سارا زمانہ اک پاسے ہو جائے، اللہ دی دتی ہوئی چیز دنیا دار نہیں کھو سکدے۔ میرا رب عزت عطا کرے، عزت میرا اللہ عطا کردا اے۔ جھوٹیاں نے جھوٹ بولدیاں رہنے ہوندے نیں، لیکن سچیاں نوں اللہ سرخرو کردا اے۔ آخری فتح بیٹا جی سچ دی ہوندی۔ اور میں آخری جملہ بولدا جاواں، حضرت خواجہ معین الدین اجمیری رحمۃ اللہ علیہ، میرے مرشد کریم نے برصغیر دے لکھاں لوگاں نوں تبلیغ کر کے دین تے لیاندا اے۔ اور آپ خاموش تبلیغ کردے سن، خاموش، چپ کر کے تبلیغ کردے سن۔ بندہ سوچی پے جاندا اے، چپ کر کے کیہڑی تبلیغ ہوندی اے؟ بھائی میاں، چپ کر کے تبلیغ کردار دی ہوندی اے، چپ کر کے تبلیغ محبت دی ہوندی اے۔ اج کل ساڈے کول تاں ہن نواں ٹرینڈ اے نا تبلیغ دا، بس اسی کسے نال ہتھ وی ملا لئیے تاں لگدا اے کہ دھرم سارا خراب ہو گیا۔ آ اوہ کسے نال سلام لے لے بندہ تاں آہندے، لو جی، آ تے گیا جی۔ ایہہ دین وچوں ہی نکل گیا۔ کیوں؟ ایہہ سلام لے لیا عیسائی نال۔ بھئی عیسائی نال سلام نوں لینا، تینوں پڑھانا کیویں؟ تو خواجہ صاحب کی کردے سن؟ کوئی سکھ آیا اے، ہندو آیا اے، آ جا بھائی۔ اوہ جیہڑا انہاں کول بہہ جاندا بھائیا، اوہ سدھا ہو جاندا۔ گل تے آ، ہن ڈاکٹر نوں آکھیے مریضاں نہ ملیں، ڈاکٹر نوں آکھیے کہ خبردار مریضوں سے اوائیڈ کریں، تو مریض صحت مند کیویں ہون گے؟ ہاں، مریض مریضاں توں اوائیڈ کرن کہ اک دوجے نوں بیماریاں نہ لا دین، تے ڈاکٹر مریضاں نوں ملیا کرے تاکہ انہاں نوں صحت نصیب ہووے۔ تے اللہ والے روحانی ڈاکٹر ہوندے نیں، انہاں کول اللہ پاک نے پاور رکھی ہوندی اے۔ سو میرے بچو، سنڈے نوں محفل ذکر، ویسے تے ہر اتوار نوں ہی محفل ذکر ہوندی اے۔ نماز ظہر 1 وجے پڑھ کے تو اسی حلقہ ذکر ہوندا اے اتھے جامعہ زہرا پاک وچ، اور حلقہ ذکر توں بعد پھر دعا ہوندی اے۔ تھوڑا جیہا بیان ہوندا اے تصوف دے بارے اور حلقہ ذکر ہوندا اے، تاکہ ذکر ضروری اے تاکہ اندر صاف ہووے۔ ذکر من صاف کرن دا سروچا اے۔ سمجھ آئی؟ ایہہ اوہ کیمیکل اے جیہدے نال دل دے زنگ صاف ہوندے نیں، ذکر الہی۔ تو میں مریداں تے لازمی آکھاں گا کہ مہینے چ اک واری اوہدے ذکر دے حلقے وچ شریک ہویا کرو۔ باقی سنگی وی ساڈے جتنے وی بھائی نیں، کسے وی سلسلہ نال وابستہ ہون، کسے سلسلے نال وی نہ وابستہ ہون، مسلمان بھرا ہون تے آیا کرن، تاکہ ذکر دے حلقے وچ شریک ہون نال انہاں دے دل دا زنگ اترے اور ایمان دا نور ودھدا جائے۔ لیکن اس سنڈے نوں چونکہ عرس پاک ہو رہیا اے خواجہ خواجگان دا اور حضرت امام جعفر الصادق علیہ الرحمہ سرکار دا ورضی اللہ تعالیٰ عنہ علیہ السلام، میرے والد گرامی سرکار دا میں اگے تہانوں عمل دسیا اے۔ میرے والد گرامی کردے سن، اس توں بعد میری والدہ صاحبہ کردے سن، ساڈے پنڈ دے بندے گواہ نیں، ساڈے پنڈ دے کافی سارے بندے کردے آئے۔ اوہ سرکار دا لنگر شریف پکاندے سن، حلوہ پوڑی، تو اوہ پھر تقسیم کردے سن۔ کوئی ضروری نہیں حلوہ پوڑی، کوئی نیاز پکا کے تو سرکار دے نام تے اوہ سرکار دا نیاز دتا کرو۔ ایہہ محبت اے آل رسول نال ساڈی۔